ایہہ چھوڑن دا ارمان پالا مینوں ہی کوئی نہیں، لیکن ہک گل دا دکھ ہے، چھوڑنا وی چلو ہا یا تے دوروں چھوڑ دیویں ہا۔ بھائی جان، ارمان اس گل دا ہے کہ میرے صدق دی نازک بلبل دا انج چن مجبوریاں تن چھڈیا اے۔ میری زندگی دے ہک تلخ تجربے کر زندگی توں بدظن چھڈیا اے۔ او میں جو بخت دا عاقب خالی جام آں، میں جو بخت دا عاقب خالی جام آں۔ بھائی قاسم، تائیں امر خدا دا من چھڈیا اے۔ او توں بشر ہٹا کے ہوٹھاں توں مینوں کدھ اچ مار کے بنھ چھڈیا اے۔ جی جی۔ میں نہیں، ہن بنھن والا مہنا دتی کھلا نا۔ تے گل پتہ ہی، میں ہک ہور کم کروں ہاں۔ جی جی۔ کہ تینوں ٹردیاں واری آکھیا نا، وت ول نہ آسیں ہٹا۔ واہ واہ۔ تینوں ٹردیاں واری آکھیا نا، وت ول نہ آسیں ہٹا۔ میتھوں نکھڑ کے ہجر مصیبت وچ ہر پل گھبراسیں ہٹا۔ تے منہ ویکھ کے قاسم شیشے وچ کدی خود شرماسیں ہٹا۔ مینوں مگروں بھجن دی عادت نہیں، میرا چن پچھتاسیں ہٹا۔ بھائی جی، اتھے پچھتاون والی تے گل رہی کائی نہ باؤ۔